أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے بڑا جنت دے شہزادیاں دا رتبہ آلہ ہے ہیرے موتی انمول نے نانے دے باغ دے پھل نے ہیرے موتی انمول نے نانے دے باغ دے پھل نے خوشبوئاں والے گل نے خوشبوئاں والے گل نے اے شان مقام عطایا اللہ تعالی محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے بڑا جنت دے شہزادیاں دا رتبہ آلہ ہے دردی اک دے تارے زہرا دے راج دلارے ہے دردی اک دے تارے زہرا دے راج دلارے مدنی نو بہت پیارے آقا نو بہت پیارے حسنین دا جگ وچ ہویا بڑا بول بالائے حسنین دا جگ وچ ہویا بڑا بول بالائے محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے ابو بکر جنانو چاوے سونا عمر وی سینے لاوے ابو بکر جنانو چاوے سونا عمر وی سینے لاوے عثمان وی صدقے جاوے عثمان وی صدقے جاوے ایویں جھوٹ بولیندا لوگو اے رافضی کالائے ایویں جھوٹ بولیندا لوگو اے رافضی کالائے محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے میرا حسن سونا سردارے حسین دلاں دا قرارے میرا حسن سونا سردارے حسین دلاں دا قرارے سانو دوواں دے نل پیارے سانو دوواں دے نل پیارے الیاس نبی دی آل دا دیوانہ مت والا ہے الیاس نبی دی آل دا دیوانہ مت والا ہے محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے بڑا جنت دے شہزادیاں دا رتبہ آلہ ہے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا احباب ذی وقار محرم الحرام دا
بابرکت مہینہ، یہ مہینہ ان 4 مہینیاں وچوں ایک مہینہ ہے کہ جنہ دی اللہ تعالی نے قرآن پاک اندر حرمت بیان کی تھی۔ یہ حرمت والے مہینے، اس مہینے دا احترام کرنا ہر اہل ایمان تے لازم ہے۔ مگر ساڑھے کچھ احباب اس مہینے دے اندر بھی عجیب و غریب کماں دے اندر منوس نظر آندے۔ اس مہینے اندر بھی بدعات اور رسومات اور شرک جیسی لعنت تو بچ دے نہیں۔ اے ہونی کو 15-20 منٹ پہلے میں دوست نے میں نے ایک کلپ گلایا، وہ ایک رافضی ممبر تے کھڑا کہہ رہا ہے کہ حضرت علی رضی اللہ تعالیٰ نے خود ممبر تے بیٹھ کے کیا زمین میں بنائی ہے، آسمان میں بنایا ہے، نبیاں نو میں کلایا ہے، کتاباں میں نازل کیتیاں نے۔ اتنے بڑے جھوٹ، اور سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ اتنا بڑا بہتان، یعنی اپنی گفتگو تو ظاہر کر رہا ہے کہ اللہ تعالیٰ معاذ اللہ نہیں ہے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ہی خدا نے۔ اسی اندازہ کرو کہ لوگ اس مہینے اندر شرک جیسی لعنت تو بھی نہیں بچتے۔ حالانکہ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ مشہور زمانہ قول ہے کہ میں اللہ دی ذات نو پہچانے ہی اس بات تو کہ میرے ارادے اور ہوندے سن، اللہ کچھ اور ہی کر کے بخا دے۔ میرے بھائیو، شرک تو بچو۔ دیگر بھی بہت ساری رسومات نے، ساڑھے بعض سادے لوگاں دا ذہن بنیا بھی محرم دے جڑے ابتدائی 10 دن نے نا، انہاں دے وچ قبراں تے ضرور چکر لانا چاہیے ہے۔ قبراں نو لپن گے، پھول پتیاں سٹن گے، کوئی شریعت دے اندر اندہ ثبوت نہیں ہے۔ ویسے حکم ہے کہ تسی اپنے پیاریاں دیاں قبراں تے جایا کرو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قبرستان جایا کرو، قبراں دی زیارت کریا کرو تاکہ تواڈے دل وچ آخرت دا فکر پیدا ہوئے، اور اوتھے فوت ہونے والے واسطے دعاواں بھی کریا کرو۔ لیکن کوئی مہینہ مخصوص کرنا، کوئی دن مخصوص کرنا، اے نہیں شریعت جانا چاہیے۔ جتھے بہت سارے کام نے اوتھے محرم دے اندر نہ کچھ احباب جڑے وہ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین تے تبرہ بولن لگ جان گے، اور کچھ بد نصیب نبی پاک علیہ السلام دے نواسیں تے تبرہ بولن لگ جان گے۔ ساڑھے موجودہ معاشرے اندر صحابہ اور اہل بیت دے حوالے نال 3 گروہ نے۔ پہلا گروہ رافضیاں دا، جڑے اہل بیت دی محبت دا دم بھر دے نے مگر صحابہ نو مندہ بول دے، صحابہ دے ایمان تے شک کر دے۔ اسی اندازہ کرو جنہ دے ایمان نو اللہ نے اہل ایمان واسطے معیار قرار دیتا ہے، اگر بندہ انہاں دے ایمان تے شک کرے گا تے اپنے ایمان دا کی بنے گا۔ دوسرا گروہ ناسبیاں دا گروہ، جڑے اٹھن گے تے نبی پاک علیہ السلام دے نواسیاں نو باغی کہن لگ پہن گے، معاذ اللہ حضور دے نواسیاں تے جرا کرن لگ جان۔ ان شہزادیاں تے جنہاں نو اللہ نے جنتی نوجواناں دا سردار بنایا ہے، اے دونوں گمراہ پارٹیاں، انہاں دونوں تو بچو۔ تیسرا گروہ اہل حق دا گروہ، جڑے کہندے نے صحابہ بھی ساڑھے ایمان دا معیار نے اور اہل بیت بھی ساڑھے ایمان دا معیار۔ صحابہ اور اہل بیت دی محبت ساڑھے ایمان دا حصہ ہے، اور صحابہ اہل بیت دی محبت دے بغیر نجات نہیں۔ اے حق والے دا گروہ جڑے صحابہ نال بھی پیار کر دینے اور حضور دے اہل بیت نال بھی محبت کر دینے۔ اور میں اللہ دی توفیق و رحمت دے نال جامع مسجد مبارک اہل حدیث فیصل آباد اندر علل اعلان کہنا چاہنا، میری جماعت دا، میرے مسلک دا نہ رافضیاں نال کوئی تعلق ہے تے نہ ناسبیاں نال کوئی تعلق ہے۔ اللہ دی رحمت نال اسی وہ لوگ ہاں
جو صحابہ نال بھی محبت کرنا والے ہیں اور اہل بیت نال بھی محبت کرنا والے ہیں۔ میں تے اکثر کیا کرنا، صحابہ ساڈی اکھ دے تارے نے اور اہل بیت سانو جان تو بھی پیارے نے، اسی تے دونوں نال محبت کرنے۔ کچھ لوگ انہاں دنوں دے اندر غلط فہمیاں لوگاں بڑیاں پیدا کرنگے، لو جی صحابہ نے اہل بیت دے معاذ اللہ حق کھا لے، صحابہ نے اہل بیت نال ظلم کیتا، زیادتی کی تھی، لڑائیاں سن آپس اندر، نفرتاں سن، عداوتاں سن، معاذ اللہ استغفر اللہ۔ اس غلط فہمی دا ازالہ کرنے واسطے آج میں جو تواڈے سامنے بیان کرنا چاہنا، میرا موضوع ہے حسنین سے صحابہ کی محبت، حسنین دی صحابہ نے محبت، آپس دے اندر انہاں دا پیار۔ آؤ ذرا توجہ کریا جے، غور کریا جے، اللہ دے قرآن تے غور کرو۔ سب تو پہلے اچھا کسی بھی گل نو ویکھن واسطے اختلاف بن جائے نا، قرآن کہندا ہے فردوہ الی اللہ والرسول، اختلاف بنے تے تسی پھر قرآن تے حدیث والا آؤ۔ آؤ آپ آج قرآن کو پوچھنے ہیں نا کہ صحابہ آپس سے لڑتے رہنے، صحابہ ایک دوسرے نال قدورت رکھ دے سن یا کہ محبت کر دے سن، قرآن کو پوچھ لینے۔ آؤ ذرا توجہ فرماؤ۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرما دینے محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعاً سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرما دینے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا سی اپنے پیغمبر نو رسالت عطا کیتیے۔ اللہ اکبر۔ اگے مولا کریم فرما دینے، مولا کریم فرما دینے والذین معہو، تے جڑے میرے نبی دے ساتھی نے، میرے نبی دے یار نے، فرمایا اللہ تعالیٰ نے نبی پاک دے یاران دی اگے صفتہ بیان کیتیاں، نبی پاک دے یاران دے اللہ نے اوصاف بیان کیتے۔ فرمایا اشداء علی الکفار، میرے پیغمبر دے صحابہ سخت دل رکھ دینے، کنہ واسطے؟ کافران واسطے، مشرکان واسطے، اللہ تے اللہ دے رسول دے باغیاں واسطے، تے آپس دے اندر والا فرما دینے رحماء بینہم، آپس دے اندر محبتاں کرنے والے، پیار کرنے والے، عقیدت رکھنے والے۔ کون کہہ رہے ہیں؟ اللہ دا قرآن کہہ رہے ہیں، یعنی خود میرا رحمان کہہ رہے ہیں۔ میرے پیغمبر دے صحابہ آپس سے جب پیار کرنے والے نے، محبت کرنے والے نے، گھوڑیا جدوں اٹھنا ہے نبی پاک نے صحابہ تے جرا کرنا ہے، حضور دے صحابہ تے اللہ اکبر بہتان بنن لگ جانے۔ حیا کریا کر میرے پیغمبر دے صحابہ دا، قرآن کہندا ہے رحماء بینہم، وہ آپس اندر محبت کرنے والے نے۔ تو تاریخ لے کے آنے، لو جی فلاں کتاب اندر لکھی ہے، فلاں دی فلاں نل لڑائی ہوئی ہے، فلاں دا فلاں نل جھگڑا ہویا ہے۔ اللہ اکبر، تو عام کتاباں چکی پھرنے، میں رب دے قرآن دی دلیل دیندہ پیاما۔ اللہ فرماندے نے رحماء بینہم، وہ آپس سے پیار کرنے والے سن۔ فیصلہ بادیو عقیدہ بنا لو، ذہن بنا لو۔ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین و عظیم ہستیاں نے جنہاں نو ویکھنا ہوئے، جنہاں دی سیرت نو ویکھنا ہوئے، جنہاں دے کردار تے ایمان نو ویکھنا ہوئے، رب دے قرآن نو پڑھنا ہے۔ رب دا قرآن وضاحتاں کرے گا، تاریخ دیاں کتاباں تے نہیں جانا۔ اے عام لوگاں دیاں لکھیاں کتاباں نے، قرآن رب دی نازل کردہ کتاب ہے، اور میرا تیرا ایمان ہے
لا ریب فی ھدی للمتقین۔ اللہ اکبر، ہر چیز تے شک کیتا جا سکتا ہے مگر رب دے کلام تے ایک ذرے دے برابر بھی شک نہیں کیتا جا سکتا۔ اللہ کہہ رہے ہیں رحماء بینکم، آپس سے پیار کرنے والے، محبت کرنے والے نے۔ اور میں ایک ڈنکے دی چوٹ تے گل کرنا چاہنا، دنیا دیاں جنیاں تاریخ دیاں کتاباں نے جنہیں چکالیاں سترہ لکھیاں نے کہ صحابہ آپس سے لڑتے رہنے، میں انکار کرنا ساریاں کتاباں دا، میں نہیں مندہ انہ کتاباں نو، میں نہیں تسلیم کرتا انہ سترہ نو۔ لاؤ میرے تے کڑا فتوہ لاؤ گے، کرو کڑی گل میرے خلاف کرو گے۔ اللہ اکبر، مگر میری گل سن لے، رب دا قرآن کہندا رحماء بینکم، صحابہ آپس سے پیار کرتے رہنے۔ حضرات محترم، رب دے قرآن نو مننا پے گا۔ جیڑا بندہ رب دے قرآن دا انکار کرے گا، میں لانا ہوندے تے فتوہ، او پکا کافر ہے۔ جیڑا رب دے قرآن دا انکاری ہے او پکا کافر ہے۔ جیڑا رب دے قرآن تے ایمان نہیں رکھدا او پکا کافر ہے۔ اللہ اکبر، ذات محترم، لہذا ایمان والے بننا، ایمان والے رب دا قرآن کہندا ہے رحماء بینہم، قرآن کہندا ہے صحابہ پیار کرنے والے، محبت کرنے والے۔ اللہ صفت بیان کر رہے ہیں صحابہ دی۔ آؤ ذرا توجہ کرے آجے، غور کرے آجے۔ آج میں تو آٹے سامنے حسنین کریمین رضوان اللہ علیہ مجمعین اور صحابہ دی محبت بیان کرنا چاہنا۔ حضرات محترم، کیوں نہ صحابہ نوے پیارے ہومن، کیوں نہ صحابہ نوے محبت ہوئے۔ اللہ دا قرآن کہندا ان اللہ حستفا آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین۔ اللہ اکبر، عظیم لوگ نے اللہ فرماندے نے اسی منتخب کیتا، اسی چن لیا کائنات دے وچوں کنہاں نو؟ حضرت آدم علیہ السلام نو چنیا، جناب نوح علیہ السلام نو چنیا، جناب ابراہیم پیغمبر تھی انہاں دی آل نو چنیا، حضرت عمران دی آل نو چن لیا۔ اللہ فرماندے نے پورے عالمین دے وچوں اسی انہاں خانداناں نو چنیا تے انہاں نو عظمت عطا کیتی، انہاں نو شان عطا کیتی، انہاں نو مقام عطا کیتا۔ آقا فرماندے نے لوگو، اللہ تعالیٰ نے اولاد آدم دے وچوں جناب ابراہیم علیہ السلام دے انتخاب کیتا۔ حضرت ابراہیم علیہ السلام دی اولاد وچوں اللہ تعالیٰ نے حضرت اسماعیل علیہ السلام دے انتخاب کیتا۔ انہاں دی اولاد دے وچوں اللہ تعالیٰ نے بنو ہاشم دا، بنو قریش دا انتخاب کیتا۔ انہاں دے وچوں سردار عبد المطلب دا انتخاب کیتا۔ انہاں دے وچوں جناب عبداللہ دا انتخاب کیتا۔ تے انہاں دے وچوں اللہ نے میرا انتخاب کیتا۔ میرے خاندان نو اللہ نے عزتاں عطا کیتیاں، بلندیاں عطا کیتیاں نے۔ توجہ کرے آجے، غور کرے آجے، کتنا مرتبہ اللہ نے عطا کیتا۔ اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ مولا کریم فرماندے نے اسی اپنے پیغمبر دے اہل بیت نو اللہ اکبر طہارت نوازے ہے، پاکیزہ زندگی عطا کیتی ہے، اسی پاک کر دیتا ہے اہل بیت نو۔ یہ ایڈا عظمت والا خاندان ہے، پھر صحابہ اس خاندان کا نال کیوں نہ پیار کردے ہونگے، کیوں نہ محبت کردے ہونگے؟ کیونکہ اللہ فرماندے نے سونے اعلان کرو قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ فرمایا دنیا کائنات دے لوگوں، اے جڑی میں تواڈے نال خیر خائی پیا کرنا وا، یعنی تانوں شرک تو بچا کے رب دی توحید ول پیا بلانا، تانوں جہنم دے رستے تو ہٹا کے رب دی جنت دے رستے ول پیا بلانا، صراط مستقیم دا درس دینا۔ اور اس رستے اندر مینوں جنیاں تکلیفاں آئیاں نے، جننے مینوں دکھ آئے نے، جنیاں مینوں پریشانیاں آئیاں نے، اے دے بدلے اندر تواڈے کولوں مال دا سوال نہیں، تواڈے کولوں جائیداد دا سوال نہیں، بس اینی گل ذہن وچ رکھیا جے
اللہ اکبر میرے قریبیاں دا خیال رکھیا جے میرے اہل بیت نال پیار کریا جے میرے گھر والیاں دا ادب احترام کریا جے کیتے نبی پاک علیہ السلام فرماندے نے لوگو میں تواڈے اندر دو چیزاں چھڈ کے پیا جانا اللہ اکبر فرمایا ایک تے میں تواڈے اندر رب دا کلام چھڈ کے جاندا پیا واں تے دوسرا اپنے اہل بیت نو چھڈ کے جاندا پیا واں رب دے قرآن نو تھامے رکھیا جے تے میرے اہل بیت نال پیار کردے رہیا جے میرے اہل بیت نال محبت کردے رہیا جے صحابہ کیوں نہ پیار کردے ہون گے اہل بیت نال صحابہ کیوں نہ محبت کردے ہون گے حسنین کریمین دے نال جاننے حسنین کون نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ فرمایا لوگو اے میرے نواسے اے میرے شہزادے اللہ اکبر دونوں جنتی نوجواناں دے سردار نے اللہ نے عظمت عطا کر دیتی ہے اللہ نے جناب حضرت حسین اور حضرت حسن رضی اللہ تعالی عنہ یہ مقام و مرتبہ عطا کر دیتا ہے انہاں دی فضیلت دے وے کہ نبی پاک نے انہاں نوں بچپن دے اندر ہی جنت دی بشارت دیتی ہے کلی جنت دی بشارت ہی نہیں دیتی بلکہ جنتی نوجواناں دے سردار ہون دی بشارت دیتی ہے اور حسنین کون نے مسلم شریف دی روایت سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم سین دے اندر بیٹھے آپ نے اپنے وجود تے بڑی سونی چادر اوڑی ہوئی ہے ادھروں جناب حسنین کریمین دوڑ دے آئے تے نبی پاک علیہ السلام دی چادر دے اندر بیٹھ کے میرے پیغمبر دے نال اللہ اکبر سیدہ فاطمہ بھی آئیاں نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ بھی آئے نے تے میرے پیغمبر نے انہوں اپنی چادر اندر لے لیا تے نالی میرے پیغمبر سیت کریمہ دی تلاوت کر دینے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا آقا فرماتے نے اللہ اے میرے اہل بیت نے اللہ جڑا تو میرے گھر والے نال وعدہ فرمایا ہے انہاں نال بھی پورا فرما دے حضرات محترم پتہ لگا حسنین حضور دے اہل بیت نے تے میرے نبی نوں بڑے ہی پیارے نے بڑے ہی محبوب نے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ فرماتے نے میں جناب نبی پاک علیہ السلام دے دروازے تے گیا دستک دیتی سردی دا موسم ہے تے اللہ دے نبی دروازے تے آئے انج اللہ دے نبی نے اپنے جسم تے بکل ماری ہوئی ہے چادر دی تے میں نبی پاک نال گلاں کرن لگ پیا ہاں تے اچانک میں محسوس کیتا چادر ہلدی پئی ہے جویں کوئی چیز چادر اندر حرکت کردی ہوے تے میں آکھیا سونے ہن چادر اندر کی چھپیا ہے تے انج میرے نبی نے چادر نو ذرا کھولیا ہے فرمایا میں ویکھیا سجے پاسے حسن ہے کھبے پاسے حسین ہے رضی اللہ تعالی عنہما انج نبی پاک دے سینے نال لگے ہوئے حضور انہاں نوں سنگ دینے حضور انہاں دے بوسے لیندے نے تے نال ہی آقا فرماندے نے اسامہ اے میرے بیٹے نے اے میری بیٹی دے بیٹے نے اے مینوں بڑے پیارے نے تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ سونیا حضرت اسامہ بن زید رضی اللہ عنہ فرماندے نے تے نبی پاک علیہ السلام نے جملے بولے اللہ سونیا مینوں حسنین نال بڑا پیار ہے اللہ تو بھی انہاں نال پیار فرما واہ عظمت حسنین کریمین دی آقا فرماندے نے اللہ مینوں انہاں نال بڑا پیار ہے تو بھی انہاں نال پیار فرما اللہ سونیا جیڑا انہاں نال پیار کرے تو دے نال بھی پیار فرما جیڑا انہاں نال محبت کرے اللہ تو دے نال بھی محبت فرما اے انداز میرے پیغمبر دا ان جناب نواسیاں نال محبت تے پیار دا اے انداز میرے پیغمبر دا ان شہزادیاں نال محبت تے پیار دا اوے جنہاں نوں ویکھ ویکھ کے میرے نبی دی اکھاں نوں ٹھنڈک لبدی ہے انہاں نواسیاں نال صحابہ کنا پیار کردے ہون گے انہاں شہزادیاں نال میرے نبی دے یار کنی محبت کردے ہون گے میرے پیغمبر
پتہ ہے کتنے پیارے نے. مجموع الزوائد دی روایت ہے ایک دن آقا علیہ السلام چل دے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر گئے تے آقا فرماتے نے فاطمہ میرے شہزادے نظر نہیں پہ آندے. صبح فجر دی نماز تو بعد دا ٹائم ہے تے آقا فرماتے نے فاطمہ میرے شہزادے کیتے. فرمایا ابو جی او تے اپنے بابا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نال مل کے باہر نو چلے گئے نے. حضرت علی لکڑیاں لہن واسطے گئے بچیاں نو نال لے گئے تے اللہ دے نبی کو رہا نہیں گیا. وہ جاننا ہے فیصلہ بادیا میرے نبی نو انہاں کنا پیار سی اور ہووے بھی کیوں نہ. تسی اس گل تے غور کرو اللہ تعالی نے اپنے ایک بندے نو 4 بیٹیاں عطا کیتیاں نے. اپنے اس بندے نو اللہ نے 3 بیٹے عطا کیتے نے. حضرات محترم اللہ دی مرضیاں بیٹیاں 4 ہی جوان ہویاں تے میرے پیغمبر دے بیٹے 3 ہی دنیا تو وفات بچپن چ پا گئے نے. جدوں پتر فوت ہو جاون نا تے پھر بیٹیاں نال بندے نو کتنا پیار ہوندا ہے. پھر بیٹیاں نو اللہ لحق دے وے. پھر نبی پاک علیہ السلام دیاں 3 بیٹیاں بھی میرے پیغمبر دی زندگی چ وفات پا گئیاں نے تے انہاں شہزادیاں نال پھر میرے نبی نو کتنا پیار ہوئے گا کتنی محبت ہوئے گی میرے پیغمبر نو. آقا علیہ السلام نا انج پیچھے پیچھے چل پہنے نہ شہزادیاں دے تے جاندیاں پہنچ کے جناب علی رضی اللہ تعالی عنہ دے کول. حضرت علی لکڑیاں کٹتے پہنے تے شہزادے انج کر کے درخت تھلے بیٹھے ہوئے آپس اندر کھیلتے پہنے کھجوراں کھا رہے نے پانی پی رہے نے. تے آقا فرماتے نے علی جی کیویں آئے ہو؟ اللہ دے نبی میں لکڑیاں لین واسطے آیا تے میں کہا شہزادے بھی ذرا تر پھر لین گے کھیت لین گے. تے اللہ دے نبی نے چکیا اپنے شہزادیاں نو پیار کیتا اپنے شہزادیاں نو سینے لایا اپنے شہزادیاں نو تے محبت دا انداز ویکھی ایڈا فکر ہے میرے پیغمبر نو انہاں شہزادیاں دا. اللہ دے نبی فرماتے نے علی جی کنی کہ دیر لگ جائے گی؟ فرمایا سونےاں تھوڑی دیر بس لکڑیاں تیار ہو گیاں سی جان لگیاں. فرمایا علی یار جلدی لے جائیں بچیاں گھر جلدی لے جائیں. سونے ہوں گل کی ہوئی ہے؟ فرمایا علی سورج چڑھدا آندا ہے تے مینوں فکر ہے میرے شہزادیاں نو گرمی نہ لگ جائے میرے نہ بچیاں نو دھوپ نہ لگ جائے. اللہ دے نبی نو اینا بھی گواہ اوے جاؤ ظالمو کوفیو بے ایمانو میرے پیغمبر نو اینا شہزادیاں دا تپے رہنا چنگا نہیں سی لگدا. تسی کربلا دی گرم ریت تے میرے پیغمبر دے نواسے نال ظلم کیتا ہے میرے نبی دی آل بیت دے نال زیادتی کیتی ہے. اللہ دے نبی نو اینے شہزادے پیارے سن. اللہ اکبر. اگر توجہ کرو میں تنوں پیار دی گل سناواں محبت دی. اللہ اکبر. نبی نے ویکھیا علی نو آکھیا نبی نے ویکھیا علی نو آکھیا اے میرے لال نے حسین تے حسن. نبی نے ویکھیا علی نو آکھیا اے میرے لال نے حسین تے حسن. ہے امی فاطمہ تے بابا مرتضی انہاں دے بال نے حسین تے حسن. نبی نے ویکھیا پیارے حسن و حسین نو نانے اپنا لب ہے چسایا. کئی باری گیا کا دوانو اپنے کندیاں تے چایا. اے خوش نصیب نے بڑے قریب نے اے خوش نصیب نے بڑے قریب نے الا جواب نے حسین تے حسن. ہے امی فاطمہ ہے بابا مرتضی انہاں دے بال نے حسین تے حسن. ہے امی فاطمہ حسین منی وانا من الحسین ہے نبی جی دا فرما. جنتی سردار حسن و حسین ہر مومن دا ایمان. اے جنتی پھول نے اے جنتی پھول نے آلے رسول نے
جنتی پھول نے آلے رسول نے نبی دے لاڈلے حسین تے حسن ہے امی فاطمہ تے بابا مرتضی انہ دے بال نے حسین تے حسن وچ کربل دے میرے حسین اپنا کنبہ کو ہایا میرے سید نے ماتم نہ کیتا صبر کر کے وخایا صبر کر کے وخایا میں صدقے حسین تو زہرا دے چین تو میں صدقے حسین تو زہرا دے چین تو کہ بے مثال نے حسین تے حسن ہے امی فاطمہ تے بابا مرتضی انہ دے بال نے حسین تے حسن نبی نے ویکھیا علی نو آکھیا نبی نے ویکھیا علی نو آکھیا اے میرے لال نے حسین تے حسن فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا کوڑے نو کہنا چاہنا جڑا جدوں اٹھے تے آندا ہے معاذ اللہ حسین نے بغاوت کیتی سی حضرت حسین رضی اللہ عنہ باغی سن دولت واسطے گئے سن زبان بند رکھیا کر تینوں پتہ نہیں کون ہے جوان جنتی نوجواناں دا سردار ہے میرے پیغمبر دا پیارا نواس ہے قرآن کہندا ہے اسی اہل بیت نو پاک کر چھڈیا ظالما تینوں حیا نہیں آندا جنوں رب نے پاک کیتا ہوے اودے دل وچ دنیا دا لالچ کتھوں آ جائے گا او دے دل وچ دنیا دا تما کتھوں آ جائے گا اگلی گل سنو اکثر کیا کرنا وا میرے حسین نو دنیا دی دولت دی لوڑ ہی کیڑی جنوں اللہ جنت دا چودھری بنایا اور جنوں اللہ جنت دا نواب بنایا انہوں دنیا دی چودھر دی ضرورت ہے ادب کریا کرے نہ شداتے انن پیار کریا کر جویں میرے پیغمبر دے صحابہ پیار کر دے سن آؤ درون توجہ کریا جے چند دلائل پیش کراں ایویں جناب اعتراض ہی نہ کری جایا کر ایویں تاریخ دے کالے کاغذاں نوں چک کے صحابہ تے تبرہ نہ بولی جایا کر آ حقیقت دے آئینے دے سامنے آ میں تینوں قرآن و سنت دے دلائل پیش پیا کرنا وا قرآن کہندا ہے صحابہ آپس دے اندر پیار کرنے والے سن آؤ ان حدیثاں تے غور کریے بالخصوص اے ظالم لوگ جڑے نے نبی پاک علیہ السلام دے تین صحابہ حضرت ابو بکر حضرت عمر حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہم انہاں تینہ صحابہ تے اعتراض کر دینے سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تے اعتراض کر دینے سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ تے اعتراض کر دینے کہ انہاں نو انہاں شدابے انہاں پیار نہیں سی میں بالخصوص انہاں صحابہ دی گل کرنی توڑے سامنے ماں جی امی عائشہ دی گل سن لو اللہ اکبر لوگوں پہلے میں حدیث سنا چکیاں مسلم شریف دی امی فرماتی نے چادر دے اندر اللہ دے نبی اسنین نو بھی لے دیا جناب علی نو بھی لے دیا سیدہ فاطمہ نو لے کے ایت کریمہ پڑی دعاواں کیتیاں کی سمجھ پیاں دیئے امام داری نل دسیا جے جنہاں بندے نو عداوت ہوئے جنہاں بندے نو نفرت ہوئے بندہ دوسرے لوگاں دے سامنے ہوندیاں تعریفاں بیان کردہ ہے کدی نہیں کردہ بندہ ان دے شکوے کردہ ہے بندہ ان دے گلے کردہ ہے بندہ ان دیاں بریاں چیزاں بریاں آدتاں لوگاں دے سامنے رکھدہ ہے اللہ اکبر حدیث گواہی دین دی پئی ہے مسلم شریف دی کہ امی عائشہ نو انہاں پیار ہی بڑا ہے امی عائشہ نو انہاں محبت ہی بڑی ہے تائیں تے دنیا والے نو دسے ہیں لوگوں نبی پاک نے انہاں چادر وچ لے کے سپیشلی نماز تے دعاواں کیتیاں نے میری ماں دے کردار تے امام تے شک نہ کریا کر
اکبر امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نو پیار ہی بڑا انہاں دے نال اللہ اکبر اے روایتاں کتھوں لے کے آئے ہو جڑیاں لوگاں دے سامنے بیان کر دیو اس حدیث نو لے کے تے لوکاں اپنا عقیدہ بنایا پنج تن پاک دا اوے جس حدیث نو سن کے اتے پڑھ کے اپنا عقیدہ بنائی پھرنا تے نعرے بنائی پھرنا ہے اس حدیث دی راویہ تے بھی کدی غور کریا کر بیان کنے کیتی حدیث ماں جی دی بیان کردہ حدیث تے اپنا منہج تے مسلک بنائی پھرنا ہے تے ماں جی دی عظمت دا انکاری بنیا پھرنا ہے عجیب نظریہ تیرا اللہ اکبر اے پیار امی عائشہ فرماندیاں نے لوگوں میں اپنی زندگی اندر جناب سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ تو ود کے نبی پاک دے مشابہ بولن والا کسے نو نہیں ویکھیا سیدہ فاطمہ دا بولنا نبی پاک جیسا انہاں دا چلنا نبی پاک جیسا انہاں دا مسکرانا نبی پاک جیسا ایمانداری نال دس اے پیار نہیں تے اور کیے اے محبت نہیں تے اور کیے گل تانوں جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ سناوا بخاری شریف اندر حدیث ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نال نماز عصر پڑھیے مسجد نبوی وچوں باہر نکلے حضرت علی ابو بکر دے نال پہ جاندے نے کی سمجھ آئی اوے جن بندے نو دعوت ہوے بندہ اون دے پیچھے نمازاں نہیں پڑھیا کردا حدیث بخاری دی دسدی ہے ابو بکر نماز پڑھائی ہے علی نے پیچھے پڑھی ہے پھر بندہ مجبور پڑھ لے تے دشمن دے نال تے نہیں نہ ٹریا کردا ابو بکر نالے حضرت علی نال کٹھے پہ جاندے نے باہر تے جناب حسن رضی اللہ تن تے نظر پہ کی حضرت ابو بکر صدیق دی تے انج کر کے حضرت ابو بکر صدیق نے جناب حسن رضی اللہ تن اٹھا لیا بوسے دیتے پیار کیتا تے نال فرماندے نے فدا کا بھی یا حسن اے حسن میرا ابو تیرے تے قربان ہوئے حسن میں تیرے تے صدقے جاواں تو مینوں بڑا پیارا لگنا ہے اے حسن میں تینوں ویکھنا وا میرا دل ٹھر جاندا ہے حسن تیرا چہرہ جناب علی نال نہیں ملدا سونے نبی نال ملدا ہے حسن تیرا چہرہ جناب علی نال نہیں ملدا سونے نبی نال ملدا ہے حدیث دے الفاظ نے حضرت علی رضی اللہ تعالی نے نہیں آکھیا ابو بکر جی پتر میرا ہے کہنا کی چاہندے ہو گل کی کرنا چاہنا ہی نہیں حضرت علی مسکرا پہ کہ واہ ابو بکر تیرا میرے شہزادے نال کیڑا پیار ہے کتنی محبت ہے حضرت علی مسکرا پہ تے نبی پاک علیہ السلام دے صحابی نے محبت فرمائی فرمایا حسن نو ویکھ کے مینوں نبی پاک دی یاد آندی ہے تے حضرت علی رضی اللہ تعالی خود فرماندے نے کہ جنہیں نبی پاک علیہ السلام دے چہرے دی زیارت کرنی ہے او میرے بیٹے حسن نو ویکھ لے اے جناب سر دے والاں تو لے کے گردن تک حضرت حسن دا جناب چہرہ نبی بالکل مشابہ انہاں تو ود کے نبی پاک دی مشابہت کسی اندر نہیں سی پائی جاندی تے جنہیں نبی پاک علیہ السلام دے دوسرے وجود نو ویکھنا ہوئے اور میرے بیٹے حسین نو گردن تو لے کے پیراں تک ویکھ لے اللہ اکبر جسم دی بناوٹ نبی پاک علیہ السلام جیسی قربان جاویں نہ شہزادیاں دی عظمت تے شان تو اللہ اکبر ایک دوسری روایت دے اندر میں پڑھیا ایک دن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انج بازار جاندے پہنے جناب حسین رضی اللہ تعالی عنہ اگے آندے پہنے تے حضرت ابو بکر صدیق نے حضرت حسین نو پکڑیا سینے لایا پیار کیتا تے نال فرماندے نے حسین میری جان تیرے تو قربان حسین مینوں تو جان تم ہی پیارا ہے او دی وجہ اے تو میرے سونے نبی دا نواسا ہے تو میرے ویر علی دا پتر ہے تو نبی پاک دے جگر گوشا سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دا بیٹا ہے اللہ اکبر حسین تینوں جدوں بھی کسی چیز دی ضرورت بن جائے کدی نہیں ہچکچانا کدی نہیں ٹینشن لینی بس تم مینوں آ کے دسنا ہے تے میں اپنی استطاعت دے مطابق ضرور تیرے کام آواں گا حسین اگر میرے کول آنے چ دیر ہوے یا میرے کول آنے چ شرم محسوس ہوے اپنی نانی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ نوں دس دیا جے تے جو چاہیدا ہویا جنتی شہزادے نوں میں حاضر کر چھڈاں گا رب دی توفیق نال یار پیار نہیں تے اور کی ہے اے محبت نہیں
تے اور کیے حسین مینوں تو جان تو ہی پیارا ہے حسین تینوں جو چاہیدا ہوئے تو مینوں دس چھڈی تے میں آدر کر چھڈاں گا اے پیار نہیں اے محبت نہیں تینوں کی نام دیاں گا دیں گا سچ کیا رب دے قرآن نے رحماء بینہم صحابہ پیار کرنے والے محبت کرنے والے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دی گل سناوا اللہ اکبر ذات محترم شام دے علاقے وچوں اہل ایمان واسطے شام دے گورنر نے کچھ لباس گلائے کپڑے کلائے نا تے حضرت عمر رضی اللہ تعالیٰ کو آگے آپ نے مدینے دے لوگاں نو جمع کر لیا اور انہاں دے اندر وہ لباس تقسیم کرن لگ گئے حسنین بھی آئے ہوئے نے تے جناب سارے لباس تقسیم کیتے جا رہے میرے عمر کدی لباس ول ویندے نے کدی حسنین ول ویندے نے تے اللہ اکبر فرماندے نے بس کرون ساریاں لے لے حسنین رہ گئے نے فرمایا حسنین نو یہ کپڑے نہیں دینے عمر جی ساریاں نو دتے نے حسنین نو کیوں نہیں دینے فرمایا میں بڑا غور کیتا ہے حسنین دا شان اونچا ہے کپڑے نہ دے لائق نہیں نے کپڑے نہ دے لائق نہیں نے اللہ اکبر شام دے گورنر نو دوبارہ پیغام پہنچایا کہ بہترین قسم دے حلے تیار کرو جبے تیار کرو حسنین واسطے گلاؤ آ گیا لباس حسنین دا تے میرے عمر نے بلا لیا شہزادیاں نو تے بلا کے فرمایا شہزادیاں حلے تے پا کے وکھاؤ نا اے جبے پا کے وکھاؤ نا حسنین نے سونے جوڑے پا لے تے حضرت عمر دیاں اکھاں چ آنسو آ گئے تے نالے فرماندے نے اللہ دی قسم لوگو اج عمر دا سینہ ٹھر گیا ہے حسنین سونے جوڑے پا کے سونے ہی بڑے لگدے پے نے پیارے ہی بڑے لگدے پے نے او ظالما تو آنے انہاں نو پیار ہی نہیں سی انہاں دے نال محبت ہی نہیں سی انہاں دے نال اوے جڑے میرے پیغمبر دے وضو والے پانی دے قطرے زمین تے نہیں سی ڈگن دیندے او نبی دے شہزادیاں نال کیوں نہ پیار کردے ہون گے نبی دے شہزادیاں نال کیوں نہ محبت کردے ہون گے اللہ اکبر ایک روایت دے اندر آندا ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے کول مال آیا تے حضرت عمر نے وظیفے مقرر کیتے صحابہ دے اللہ اکبر لوگاں نو بلا لیا مشورہ کیتا میں لوگاں نو وظیفے دینے نے اللہ اکبر تے جڑا خادم ہے نا او لکھن لگ پیا کہن لگا جی کیویں لکھنے نے فرمایا سب تو پہلے بدر والیاں دا وظیفہ الگ لکھو نا فرمایا پھر امیر المومنین پہلا نام تہاڈا لکھنا وا تسی بدر اندر سی تے ہے بھی تسی امیر المومنین ہو فرمایا نہیں میرا نہیں لکھنا پہلے انہاں دا لکھنا ہے جنہاں نو اللہ نے پہلے کیتا ہے او کون نے فرمایا حضور دے اہل بیت آقا دے اہل بیت دے نام پہلے لکھو اللہ نے انہیں مقام دیتا ہے اللہ اکبر مقام عطا فرمایا رب نے انہاں دے نام پہلے تحریر کرو نا حضرات محترم فرمایا کنہ تے لکھنے نے نام اہل بیت دے لکھے جا رہے نے حضرات محترم حسنین کریمین رضوان اللہ علیہ مجمعین اجے بدر دے مار کے جب پیدا بھی نہیں سی ہوئے تے حضرت عمر فرماندے نے حسنین دے بھی نام اہل بدر اندر لکھو جنہ وظیفہ اہل بدر نو دینا ہے انہاں نبی پاک دے نواسیاں نو ہی دینا ہے اللہ اکبر جی ٹھیک ہے امیر المومنین وظیفے دیتے گئے حسنین نو بہتا وظیفہ اپنے بیٹے عبداللہ بن عمر نو تھوڑا وظیفہ ایتے تے جناب ساڑھے جننے چودری تے وڈیرے تے ساڑھے جناب ایم این تے ایم پی اے انہوں اپنیاں ہوندیاں نے ہون سیٹ میری کدوں میں بیمار ہویا پھر میرے پتر دی حضرات محترم اے صحابہ دا وطیرہ نہیں حضرت عمر رضی اللہ تعالیٰ نے صحابہ دے اندر وظیفے تقسیم کیتے حضرت عبداللہ بن عمر کہنے لگے ابو جی ایک ہی گل ہوئی حسنین نو تسی بدر والے دے برابر وظیفہ دیتا میں نو تھوڑا وظیفہ دیتا ہے ابو جی میں تے نہیں کہندا حسنین دا وظیفہ کٹا دیو انج تے ہو سکدا ہے نا او بھی تے بدر وچ نہیں سن میں بھی نہیں سی تے مینوں بدر والے دے برابر ہی وظیفہ دے دیتا جائے تے حضرت عمر فرماندے نے عبداللہ حسنین دے مقابلے نہ کریا کر حسنین دے مقابلہ تو کر ہی نہیں سکدا تو حسنین دے برابر نہیں ہو سکدا ابو جی میں امیر المومنین دا پتر کی گل ہے فرمایا عبداللہ تو کیویں انہاں دے مقابلے ہو سکنا ہے پہلے تو حسنین ورگا ابو لے کے آ پہلے حسنین ورگی امی لے کے آ حسنین ورگا نانا لے کے آ حسنین ورگی نانی لے کے آ اللہ اکبر جویں حسنین دے نانا نانی دنیا عظیم لوگ نے اللہ اکبر انج حسنین بھی دنیا
عظیم لوگ نے. اللہ اکبر. اے پیار نہیں تے اور کیے, اے محبت نہیں تے اور کیے. اللہ اکبر. جناب عمر حضرت علی المرتضی رضی اللہ عنہ کہندے نے جناب علی جی میرے دل دی بڑی درینہ خواہش ہے کہ مینوں تسی اپنی بیٹی دا رشتہ عنایت کر دیو. فرمایا عمر جی ایڈی وجہ کی ہو گئی؟ فرمایا میں چاہنا وا کل قیامت دا دن ہوئے تے اہل بیت دی وجہ کر کے مینوں بھی اہل بیت تے اٹھایا جائے. اللہ جناب علی جی مینوں رشتہ دے دیو, اور کوئی غرض نہیں, بڑے رشتے عمر واسطے. پر حضور نے فرمایا ساریاں رشتہ داریاں ٹوٹ جان گیاں, میری رشتہ داری باقی رہ گئی. تے میں چاہنا حضور دی رشتہ داری نال میں گنڈیا رہواں. سبحان اللہ. پیار اہل بیت نال کتنی محبت صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین ہوئے. لہذا اعتراض نہ کریا کر, صحابہ دی محبت تے غور کریا کر. فرمایا رخما بینہم, اور صحابہ اہل بیت بھی صحابہ نال کس قدر پیار کردے سن. حضرات محترم جدوں حضرت ابو بکر صدیق رضی اللہ, بڑی پیاری گل تانوں سنان لگا, میں بڑی دل ٹھر گیا گل سن کے. حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ بیمار ہو گئے زندگی دے آخری ایام نے. جناب عثمان رضی اللہ عنہ بلایا. فرمایا جناب عثمان جی ایک تحریر لکھوانی ہے تواڈے کولوں. فرمایا ابو بکر صدیق جی کیڑی تحریر لکھوانی ہے؟ فرمایا لکھو نا میں اگر فوت ہو جاواں تے میرے بعد خلیفہ, اللہ اکبر, خلیفہ اینا ایک لکھیا نا. حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ غشی تاری ہوگی, بے ہوش ہو گئے. حضرت عثمان نے اگے لکھ دیتا میرے بعد خلیفہ عمر ہوئے گا. جدوں حضرت ابو بکر صدیق ہوش اندر آئے نا, فرمایا عثمان جی میں تانوں کی پیا لکھواندا سی؟ فرمایا میں تسی لکھوا رہے سی میرے بعد خلیفہ عمر ہوئے گا. فرمایا میں عمر دا نام ہی کوئی نہیں لیا, تسی عمر دا نام لکھ چھڈیا ہے. اللہ اکبر. فرمایا عثمان اگر تسی اپنا نام ہی لکھ لیندے نا تے میرا تواڈے بارے بھی انج دا ہی خیال سی, مگر اللہ دی قسم میرے دل دی اندر نا عمر دا ہی چھپیا ہویا سی. میرے دل وچ نا عمر دا ہی سی کہ عمر نو خلیفہ بنانا ہے. حضرات محترم لکھیا گیا, طے ہو گیا. آپ نے مسجد نبوی چ لوگاں نو جمع کر لیا تے حضرت ابو بکر صدیق نے لیٹر اینڈ کر کے لہرایا تے فرمایا مدینے والے ہو میری طبیعت خراب ہے, ہو سکتا ہے میں جلدی دنیا تو چلا جاواں تے میرے بعد میں تواڈے واسطے خلیفہ دا انتخاب کر چھڈیا ہے, کیا تانوں منظور ہے؟ اللہ اکبر. سارے صحابہ کہندے اللہ دے محبوب پیغمبر دے صحابی جناب ابو بکر صدیق جی سانو منظور ہے. پیچھے ایک بندے آواز دیتی لا لا نہیں سانو نہیں منظور. حضرت ابو بکر نے پیچھے مڑ کے ویکھا نا جناب علی بول رہے سن رضی اللہ تعالی. فرمایا علی جی تسی کنوں چاہندے ہو؟ فرمایا ساڈا خلیفہ بنانا ہے تے پھر عمر نو بنایا جی. ساڈا خلیفہ بنانا ہے اپنے بعد تے پھر عمر نو بنایا جے. حضرت ابو بکر صدیق مسکرا پے. فرمایا علی جی اے لیٹر تے نا عمر دا ہی لکھیا ہے, لیٹر تے نا عمر دا ہی لکھیا ہے. پیار صحابہ اندر, محبت صحابہ اندر. گل حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی تانوں سناواں. انج حضرت عثمان رضی اللہ تعالی عنہ مسجد نبوی اندر خطبہ ارشاد فرما رہے نے. حسنین کریم میں سامنے بیٹھے ہوئے نے تے حضرت عثمان پتہ کی فرماندے نے لوگو اللہ دی قسم چوک کے کہنا وا جیڑا بندہ اللہ دے نبی نال پیار کردا ہے اس بندے تے فرض ہے انہاں شہزادیاں نال بھی پیار کریا کرے, انہاں شہزادیاں نال بھی محبت کریا کرے. اللہ اکبر. اے نبی پاک دے نواسے نے, لہذا انہاں دی شان نو پہچانو, انہاں دے حق نو پہچانو. اللہ اکبر. اور ساری زندگی حضرت عثمان رضی اللہ تعالی نے انہاں شہزادیاں دا بڑا ہی خیال کیتا ہے تے شہزادے اعتراف کریا کر دے. ایک دن حضرت حسین رضی اللہ تعالی عنہ انج اپنے ساتھیاں دے اندر بیٹھے ہوئے نا, حضرت عثمان رضی اللہ تعالی دے غم اندر رون لگ پے. تو لوگ آکھیا کی گل ہے؟ آندے نے مینوں خالو عثمان دی یاد آ گئی. او ایسا امیر المومنین سی کہ جنہیں ساڈا حق کدی نہیں سی ماریا, ساڈا ہمیشہ خیال کریا کر دے, سانوں بہتی ترجیح دیا کر دے تے نال ہی دعا کردے روندے ہوئے اللہ سونیا کہنا آپ یا ربا عثمان نے پانی والا کنواں خرید کے سانوں سیراب کیتا ہے, اللہ تو جنت دے اندر عثمان نو سیراب کر دے.
عثمان سانو سیراب کردا رہا ہے، اللہ تو جنت چ عثمان نو سیراب کر دے۔ اللہ اکبر فرمایا رحماء بینہم، صحابہ آپس وچ پیار کرن والے، لہذا سونیا صحابہ دا بھی ادب کریا کر، اہل بیت دا بھی ادب کریا کر، صحابہ نال بھی پیار کریا کر، اہل بیت نال بھی پیار کریا کر۔ عقیدہ انج دا بنا عقیدہ، اللہ اکبر عقیدہ ویکھ میرا، میں صحابہ نال بھی پیار کرنا، اہل بیت نال بھی محبت کرنا۔ توجہ کریا جے، غور کریا جے، تواڈے سینے ٹھارا اے میں اہل بیت دا نوکر، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا۔ او جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا، او جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا، میں اہل بیت دا نوکر، میں اہل بیت دا نوکر۔ میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی، کراں میں ساری عمران نوکری اس عاشق، کراں میں ساری عمران نوکری اس آشیانے دی۔ علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا، ہے ورثہ اہل ایمان دا، میں اہل بیت دا نوکر۔ صحابہ اہل بیتوں پر نچھاور جان کر دے سن، تے اہل بیت بھی غر ویل دم اونا دا بھر دے سن۔ دوواں وچکار رہندا سی، دوواں وچکار رہندا سی، سدا موسم بہاراں دا، میں اہل بیت دا نوکر، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا۔ او جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا۔ اللہ اکبر، حسنین نال پیار۔ جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی تنوں گل سناواں۔ ایک گل ویکھو نا یار، آپ جناب جنہیں تسی مسلمان بھائی بیٹھے جے، کیا سکے بھراواں اندر اختلاف نہیں بندا؟ بن جاندا ہے، سکے بھراواں وچ بھی بن جاندا، باپ بیٹے دا بھی بن جاندا۔ اوے بھراواں اندر اختلاف بن جائے، جھگڑا بن جائے تے کفر دے فتوے نہیں لائی دے، بلکہ قرآن پتہ کی کہندا انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ۔ جے بھرا آپس لڑ پین تے انہاں دی صلح کرائی دی، کی کرائی دی؟ صلح کرائی دی ہے۔ انہاں دے رولیاں نو، انہاں دے جھگڑیاں نو، انہاں نو جناب اچھاڑی دا نہیں، بلکہ انہاں دی صلح کرائی دی، صلح کرا کے انہاں نو کٹھیاں کریدا ہے۔ اس واسطے نبی پاک علیہ السلام نے اپنے نواسے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ اپنی ران تے بٹھایا تے فرمایا لوگو ہذا ابنی سید، اے میرا پتر سردار سردار۔ اللہ اکبر، سونیوں دی وجہ کیے فرمایا فیاتین عظیمتین من المسلمین۔ اللہ اکبر، من امید ہے کہ اہل ایمان دے دو عظیم گروہاں دے درمیان، گل سمجھیا جے، مسلمانہ دیاں دو وڈیاں جماعتاں، کنہ دیاں پہلا جماعتاں؟ مسلمانہ دیاں جماعتاں، اہل ایمان دیاں جماعتاں دے اندر اختلاف بنے گا، جھگڑا ہوئے گا، تو میرا نواسہ انہیں چھ صلح کرا چھڑے گا، میرا شہزادہ انہیں چھ صلح کرا چھڑے گا۔ ایتھے گل نوٹ کر لو، پہلی گل لے وے کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے درمیان جڑے اختلاف بنے ہیں، شہادت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے بعد حضرات محترمین چھاٹنا نہیں چاہیے
چاہیے تے دوسری گل ہے کسے تے کفر دا فتوی نہیں لانا چاہیے میرے نبی فرماندے پنے فئاتین عظیمتین من المسلمین دو مسلماناں دیاں جماعتاں دے درمیان جھگڑا ہوئے گا تے نواسا صلح کرا چھڑے گا یعنی پتہ لگا ہے جماعتاں عظیم جماعتاں نے اے جماعتاں مومنین دیاں جماعتاں نے اللہ اکبر پھر وہ وقت بھی آیا کہ حضرت حسن رضی اللہ عنہ سمجھ آ گئی کہ اے جڑے جناب کوفی نے اور اے دیگر جڑے لوگ نے ساڈے آواری بنے ہوئے اے جان بوجھ کے سانو لڑاندے نے اختلاف پیدا کردے نے سمجھ کے اس بات نو نبی پاک دی حدیث دی پشین گوئی جڑی میرے نبی دی سچ ہون لگی حضرت حسن رضی اللہ عنہ حضرت امیر معاویہ رضی اللہ عنہ صلح فرما لی اللہ اکبر جاؤ پڑھو انہاں دیاں کتاباں وچ لکھیا جڑے انضام لاندے نے اللہ اکبر مولا باقر مجلسی مولا باقر مجلسی نے اپنی کتاب دے اندر لکھیا ہے کہ حضرت حسن نے جدوں حضرت امیر معاویہ رضی اللہ عنہ صلح کیتی تے حضرت امیر معاویہ نو اپنے منبر تے بٹھایا اس مسجد دے اندر جڑی جناب علی رضی اللہ عنہ نے تعمیر کیتی سی وہ اپنے منبر تے بٹھا کے آپ نیچے بیٹھے اور لوگاں نو آکھیا لوگو اج دے بعد امیر المومنین میں نہیں جناب امیر معاویہ رضی اللہ تعالی ہون گے اللہ اکبر پھر اے دے بعد 20 سال خلافت کیتی یا 19 سال حضرت امیر معاویہ رضی اللہ عنہ تے انہاں 19-20 سال اندر ایک روایت ایک سطر لے کے آ کہ حضرت حسین رضی اللہ عنہ نے حضرت امیر معاویہ دی بغاوت کیتی ہو ایک روایت کہ حضرت حسین نے کیا ہے کہ حضرت امیر معاویہ رضی اللہ عنہ خلافت نہیں مندے نہیں حضرت حسن نے حضرت حسین رضی اللہ عنہ حضرت امیر معاویہ رضی اللہ عنہ ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کر کے وعدہ کیتا ہے کہ آج تو بعد تسی امیر المومنین تے حضرت امیر معاویہ رضی اللہ عنہ پتہ ہے کی فرمان لگے شداد عمل اینج کر کے جناب اشارہ کیتا فرمایا لوگو اللہ دی قسم ہے خاندان دے اعتبار نال ماں باپ دے اعتبار نال نانی نانے دے اعتبار نال ساڈے ساریاں وچوں حسنین عظمت والے نے حسنین شان والے نے اور انہوں پارے وظیفے دیا کر دے جناب تحفے دیا کر دے اے محبت سی اہل بیت نال پیار سی اہل بیت نال لہذا تسی بھی پیار کرنا ہے آقا فرماندے نے لوگو جن نے حسنین نال پیار کیتا انہیں میرے نال پیار کیتا تے جن نے حسنین نال بغض رکھیا انہیں میرے نال بغض رکھیا یاد رکھو فیصلہ بادیو حسنین دا پیار جنت دا رستہ جے تے حسنین دی جناب مخالفت حسنین دی دعوت جہنم دا رستہ جے جنہ پیار کیتا انہاں دے ترانے گونج دے پینے تے جنہ نے بغاوت کیتی جنہ نے حسنین نال بغض رکھیا انہاں دا انجام ہی دنیا جان دیئے حدیث پاک اندر آندا ہے ایک روایت اندر آندا ہے جدوں حضرت حسین رضی اللہ عنہ شہید کیتا گیا کربلا دے اندر ایک بندہ دوڑدا اپنے لوگاں کول آیا کہنے لگا پتہ لگیا جے فاسق دا پتر فاسق معاذ اللہ استغفر اللہ قتل کر دیتا گیا ہے انہاں آکھیا کیندی گل پہ کرنا ہے آندا علی دے پتر حسین دی گل پہ کرنا وا تے لوگ کناں نوں ہتھ لاون لگ پے کنج دی گل پہ کرنا ہے حضرات راوی کہندا اللہ نے آسمان تو دو چیزاں سٹیاں ایدیاں اکھاں تے وجیاں تے لوکاں دے سامنے ہی نہ ہو گیا لوکاں دے سامنے ہی اکھاں تو نظر آنا بند ہو گیا جنہ اس حسنین نال بغض رکھیا اللہ نے انہوں برباد کر چھڑیا حضرات محترم نبی پاک دے نواسے نو میدان کربلا دے اندر جدوں شہید کر دیتا گیا اللہ اکبر کڈا حوصلہ ہے میرے حسین دا کڈا جگرہ ہے میرے حسین دا اللہ نہ کرے فیصلہ پا دیا آج کسے گھر دے اندر دو چار میتاں کٹھیاں آ جاون تے کی مندر بن جاندا واہ حسین تیری میں استقامت تو ہی قربان جاواں میں صدقے جاواں بھتیجے بھی شہید ہوئے پے بھانجے بھی شہید ہوئے پے بھرا بھی شہید ہوئے پے نے بیٹے بھی شہید ہوئے پے نے ننھا 6 مہینے انداز گر بھی شہید ہو گیا جوان بیٹا بھی شہید ہو گیا تے حضرت حسین رضی اللہ عنہ ڈولے نہیں آخری دنیا تو جان لگیا زبان تو جملے پتہ کی بولے نے اللہ تو گواہ ہو جا حسین اس حال چ دنیا تو جاندا پیا ہے کہ میں تیرے نال شرک بھی نہیں کیتا تے میں تیری رضا تے راضی رہ کے جاندا پیا صبر تے جاندا پیا وا آپ دا سر مبارک قلم کر لیا گیا تے لے کے عبید اللہ ابن زیاد بے ایمان کول چلے گئے نا تے عبید اللہ ابن زیاد نے چھڑی پکڑی ہوئی ہے تے حضرت حسین رضی اللہ عنہ دے چہرے تے چھڑی ماری حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا
صحابی اللہ اکبر کھڑا ہویا، بوڑھا صحابی کھڑا ہوئے، ظالمہ اپنے ہاتھ نو روک، تینو حیا نہیں آندا، اس ہوٹ تے چھڑی پیا مارنا ہے جنہ ہوٹھاں نو میرے پیغمبر چوسیا کر دے سن، جنہ ہوٹھاں نو میرے نبی چومیا کر دے سن، حیا کر حسین دے چہرے دا۔ اللہ اکبر ذات بوڑھا ہو گیا ہے، دشمن دیاں فوجاں نے برسنے دا پیار کنا دل دے اندر ہے۔ پھر وہ وقت آیا جامع ترمذی چ لکھیا ہویا ہے حضرات عبید اللہ ابن زیاد نو ماریا گیا، اے دی ڈیڈ باڈی نو لے کے کوفے دے اندر لے آ کے رکھیا گیا، تے لوگ کہن لگے ہٹ جاؤ پیچھے ہٹ جاؤ پیچھے ہٹ گو، آ گیا کی آ گیا، ایک اژدہا آیا، ایک بہت بڑا سپ آیا، اے دی آستین وچ داخل ہو گیا اور ایں دے چہرے تے دے لباں تے ڈنگ مارن لگ گیا۔ میری جماعت دے بہت بڑے عالم دین والا تفسیر احمد زیغم صاحب فضا اللہ انہاں کتاب لکھی ہمیں حسین سے محبت کیوں ہے، وہ دے اندر لکھ دینے کہ میرا دل کہندا سپ نالے ڈنگ ماردا ہونا ہے تے نالے کہندا میں لعنت پانا تیری شکل تے، اوئے اٹھ ظالم ہن دسنا تو میرے حسین دے چہرے تے چھڑیاں ماردا سے، تو میرے حسین دے چہرے دی توہین کرنا سے، جنہ پیار کیتا اللہ نے انہوں رنگ لا چھڑے تے جنہ بغاوتاں کیتیاں عداوتاں رکھیاں او دنیا اندر عبرت دا نشان رب نے بنا چھڑے۔ یاد آسنین پیار کرنا ہے محبت۔ اللہ اکبر، میں واضح اپنا موقف تواڈے سامنے رکھا، اللہ دی قسم لوگو حضرت حسین رضی اللہ تعالی ساڈا پیار ایسا پیار ہے، میں تے دعا کرنا اللہ سونیا قیامت دا دن ہوئے سانو حسین دی صف دے اندر کھڑا کر دے وی، اللہ اسی حسین والے، اسی حسین نال محبت کرنے والے، اسی حسنین کریمین نال عقیدت رکھنے والے، تے اللہ سونیا جنہ میرے حسین نو شہید کیتا، حضور دے نواسیاں نال ظلم کیتا، یا ظلم کروایا یا ظلم تے خوش ہوئے، اللہ انہاں دیاں قبراں نو جہنم دا بغیچہ بنا، اللہ انہاں دیاں قبراں نو جہنم دی اگ نال بھر دے۔ اللہ سونیا اسی حسین دے دشمناں نال نہیں، اللہ اسی حسین نال، اللہ اسی حسین دے دشمناں تے لعنتاں پانے ہاں، اللہ سونیا اسی حسین دی محبت دا دم بھرن والے، اللہ سونیا کائنات دے ربا سانو سونے نبی نال پیارے، سونے دی آل نال پیارے، سونے دی صحاب نال پیارے۔ اللہ اکبر، توجہ کرے اج غور کرے اج لو جاندے ہیں پیغام دے کے گل مکان لگا توانو، حسین کون ہے، حسین کون ہے، بلا کے جو شہید کروائے برباد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، بلا کے جو شہید کروائے برباد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، خون ہے رسول کا تو بیٹا ہے بطول کا، خون ہے رسول کا تو بیٹا ہے بطول کا، نہیں کوئی جواب علی کے گلستاں کے پھول کا، خون ہے رسول کا تو بیٹا ہے بطول کا، نہیں کوئی جواب علی کے گلستاں کے پھول کا، نہیں کوئی جواب علی کے گلستاں کے پھول کا، دشمن رسول کو حسین سے عناد ہے، حسین زندہ باد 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 ہے، حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے، حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے، صحابی رسول ہے، نبی کا خاندان ہے، صحابی رسول ہے، نبی کا خاندان ہے، صدیق عمر کا لاڈلا، صدیق عمر کا لاڈلا، زمانے بھر کو یاد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین سچ کی گفتگو، حسین حق کی جستجو، حسین سچ کی گفتگو، حسین حق کی جستجو، حسین تذکرہ نگر نگر ہے 400، حسین تیرا تذکرہ نگر نگر ہے 400، حسین تیرا تذکرہ نگر نگر ہے 400، پیار آپ کا میری ایمانی جائیداد ہے،
حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے۔ حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے، حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے۔ حسینی ہوں، حسینیت سے دل میرا آباد ہے۔ حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے پاکاں دا گھرانہ ہے بھائی، ادب والا ہے، انہیں پیار کرنا ہے، محبت کرنی ہے، زیادہ ذہن بنا لو۔ صحابہ اور اہل بیت آپس اندر رحماء بینہم، کوئی بندہ گل کرے تو انہوں لڑدے رہنے، اختلاف سن، آپس عداوت سی، انہوں کہنا ہے قرآن کہندا ہے رحماء بینہم۔ صحابہ پیار کرتے سن، تو چکی پھر جڑیاں کتاباں چکنیاں نہیں۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو دے تے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔